اتنی بلند شان میرے پیغمبر دی رات کے چوڑیاں نو کیویں متو نبی پاک دی گستاخی کرن دی انہاں کیوں نبی پاک دے کارٹون بنا کے دیوار نال لٹکائے اساں بازار سے جاندے رہ گئے انہاں سائیاں نبی پاک دے کارٹون بنا کے لٹکا ہائے اللہ میری توبہ وہی وجہ ہے مسلمانوں غور کرنا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نبی دے امتیاں بے وفائی کی دی وجہ کر کے انہاں چوڑیاں دی ہمت ہوئی فراز کے کتے کی جرت ہوئی پاکستان دے اندر ایک عیسائی خاتون آسیہ ملونہ انہیں نبی پاک کی گستاخی کی تھی پھر انہوں باعزت طریقے دن پاکستان دنوں فرار کروایا گیا پوری دنیا کے پیغام کیا مسلمان بے غیرت ہو چکے تھے گسارہ کرنا جس پیغمبر دی جس امت دے پیغمبر دی عزت محفوظ نہ ہوئے کو نہ بڑا بے غیرت کوئی نہیں ہوتا اسی 22 کروڑ مسلمان ایٹمی قوت 58 ممالک اسلامی جنہاں دا اتحاد اس کے باوجود نبی پاک دے گستاخ نے عالم تے پھر ساڈے واسطے ڈوب مرن دا مقام ہے اس گل تے روندے ہو فراس کے خلاف کس گل تے احتجاج کردے ہو پہلے اپنے گریبان دے وقت جھاکو میں تے اللہ کی قسم بڑی کوشش کی تھی کہ قیامت دا دن ہوئے گا نبی پاک نے پوچھ لیا اے میرے امتیو 22 کروڑ سو ایٹمی قوت سو اسلامی ملک سی باڑی موجودگی کے اندر میری گستاخا رہائی کہ کیوں ہوئی ایدہ جواب مینوں نہیں لگیا حکمران کسے نو شاید مل جائے ایٹمی قوت ہونے باوجود عسکری قیادت مضبوط ہونے باوجود اسلامی ملک ہونے باوجود نبی پاک کی گستاخا مسیح صدا نہیں دے سکتے حالانکہ اسلام کے اندر نبی پاک نے گستاخ کی صدا کے گستاخ رسول کی کیا صدا بولو ذرا سارکان سے صدا بس اسی دارے تک رہے اسی صرف اللہ کی